خیر والی امت ہے، اعلی امت ہے، تے بہترین امت ہے۔ ایک قرآن ہے، اخرجت للناس، اللہ نے اس امت نو چن کے میں ظاہر کیتا ہے کل امتاں وچ۔ دو باتاں نے، ایک ایک بات تے تفصیل گفتگو کرا، بڑا طویل وقت چاہیے۔ کن تم خیر امہ، اے خیر والی امت ہے، 124,000 کم و بیش انبیاء علیہ السلام اس دنیا کائنات اندر تشریف لے آئے۔ رب نے کسے نبی دی امت نو بہترین امت دا لقب عطا نہیں کیتا، اور نہ ہی اللہ تعالی نے کسے نبی دی امت نو ایمان دی سند عطا کیتی ہے۔ تسی مسلمان قرآن پاک دا مطالعہ کرو، اللہ نے جتنے عمل کرن دا حکم دیتا ہے، پہلا ایمان والے نے مخاطب کیتا ہے، ایمان والے ہو تسی روزے رکھو، ایمان والے ہو تسی حج کرو، ایمان والے ہو تسی زکات دیو، ایمان والے ہو تسی صبر کرو، ایمان والے ہو تسی سخاوت کرو، ایمان والے ہو تسی اللہ کو ڈرو۔ اللہ نے ایمان دی سند اور بہترین امت دا لقب حضور دی امت نو عطا فرمایا ہے۔ مرض کی تھی اللہ 124,000 کو مپیش انبیاء رسول پیغمبر تشریف لے آئے، کسے نبی دی امت نو تو بہترین امت دے ایمان دی سند دا لقب عطا نہیں کیتا، ساڈا دے حساب و کتاب بھی نہیں ہویا، تے سانو پہلے ایمان دی سند بھی عطا کیتی، بہترین امت دا لقب بھی عطا کیتا ہی۔ اللہ پہلیاں امتاں ناپ تول دے اندر وعدہ کاٹا کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی، پہلیاں امتاں غیبتا کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی، پہلیاں امتاں چغل خور سن، گھٹ اے امت بھی نہیں کر دی، پہلیاں امتاں قتل و غارت تے فساد کر دیا سن، گھٹ اے امت بھی نہیں کر دی، پہلیاں امتاں شراب پیندیا سن، اودو شراب باضابطہ طور تے حرام نہیں سی۔ اج قرآن بار بار کہہ رہا ہے، اے بندہ مومن، شراب حرام حرام حرام، اللہ کئی مسلمان پھر بھی شراب پیتی جا رہے ہیں، اللہ تو پہلیاں امتاں نوں ایہو جا مقام تے فضیلت تے عزت تے عظمت تے مقام تے شان تے بلندیاں تے درجات عطا نہیں کیتے، ساڈا دے گناہاں دا تے نیکیاں دا حساب نہیں ہویا، سانو پہلا ہی ایمان دی سند بھی عطا کیتی، بہترین امت دا لقب بھی عطا کیتا ہی، ایدی وجہ کی؟ اللہ فرماندا ہے، سوال کرنے والے سن، نہ تے پہلے نبی مقصود سن، نہ انہاں دیاں امتاں مقصود سن، اے نبی بھی مقصود ہے، ایدی امت بھی مقصود ہے۔ میں امت دے گناہاں ول ویکھاں یا اپنے یار دے جرانے ول ویکھاں؟ یار اللہ فرماتا ہے، میں تواڈے گناہاں وال نہیں ویکھیا، میں تواڈیاں سیاکاریاں وال نہیں ویکھیا، میں تواڈیاں بدعمالیاں وال نہیں ویکھیا، یا اللہ تو کی ویکھیا ہے؟ فرمایا میں اپنے محبوب دے لباں وال ویکھیا ہے، میرا محبوب روح زمین تے آیا ہے، آندے ہی سر سجدے چ رکھ کے امت واسطے دعا کرن لگ پیا ہے، نبی نے آندے ہی امت نو یاد فرمایا ہے، نبی دا بچپن گزریا ہے تے امت دی یاد دے اندر، لڑکپن گزریا ہے امت دی یاد دے اندر، شباب گزریا ہے امت دی یاد دے اندر، نبی نبوت دا اعلان کیتا تو پھر بھی امت دی یاد دے اندر، نبی نبوت تے چلے تے سواری تے بیٹھے تے حضرات گرامی نبی معراج تے چلے سواری تے بیٹھے تے امت دی یاد، نبی سواری تے اترے تے امت دی یاد، نبی اگوشے رحمت چ بیٹھے امت دی یاد، نبی معراج تو واپس آئے تے امت دی یاد، نبی راتاں نوں جاگ جاگ کے عبادت کرے امت دی خاطر، لمبے قیام امت دی خاطر، لمبے سجود امت
امت دی خاطر حضرات میرا نبی ساری ساری رات اللہ دے حضور عرضہ کرے تے امت دی خاطر اللہ فرمایا محبوبہ ہر وقت امت امت کر دے رہن دے ہو اینا بھی امت دا غم نہ کریا کرو اسا تہانوں نبیاں دا سردار بنایا ہے تے تہاڈی امت نو امتاں دا سردار بنا چھڈیا ہے کن تم خیر امہ اے امت خیر والی امت ہے دوسری بات اخری جت للناس اینو چن کے ظاہر کیتا ہے قانون اللہ دا ہے وے پہلے آدم آئے پھر آپ دی قوم نوح آئے آپ دی قوم شیس آئے آپ دی قوم ابراہیم آئے پھر آپ دی قوم اسماعیل آئے پھر آپ دی قوم موسیٰ آئے پھر آپ دی قوم عیسیٰ آئے پھر آپ دی قوم یا اللہ ساڈے نبی سارے نبیاں تو بعد بشریت دا لبادہ اوڑ کے سراپا نور بن کے تشریف لے آئے نے تے اے امت وی ساریاں امتاں تو بعد وچ آئی ہے تے تو پیا فرمانا ہے کل امتاں وچ اس امت دی شان نو ظاہر کر دیتا ہے اسی آئے آخر تے ہاں تے ساڈا ذکر پہلیاں امتاں وچ کس طرح ہو گیا اللہ فرماندا ہے سوال کرنے والے سن جی مولا اللہ دا کتاب میں داؤد علیہ السلام تے نازل کرنا سا وچ ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا پیا کرنا سا اللہ دا کتاب موسیٰ تے نازل کرنا سا ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا کرنا سا کتاب عیسیٰ تے نازل کرنا سا ذکر اپنے حبیب تے حبیب دی امت دا پیا کرنا سا اللہ دا ایمی تے نہیں عیسیٰ علیہ السلام ہاتھ چک چک کے دعا پہ منگ دے اللہ امت محمدیہ نو بڑیاں شانہ دینیاں نہیں کدی کرم فرمائے نا میں عیسیٰ نو بھی محمد کریم دا غلام بنائے نا عیسیٰ دی دعا اللہ نے فوراً قبول کی تھی زندہ آسمانا تے اٹھا لیا قربے قیامت عیسیٰ علیہ السلام تشریف لے آن گے بڑے فخر نا سینہ تان کے کہن گے کائنات دے مسلمانوں میرے ولو ویکھو عیسیٰ ابن مریم اینا لطف نبوت ہوندیاں نہیں آیا جنا مزہ اج مصطفیٰ دی غلامی وچ آ رہا ہے پیغمبر نبی حضور دی امت وچ شامل ہون واسطے دعا کیتی تے قربے قیامت تشریف لے آن گے اے مسلمانوں مینوں تے تہانوں تے اڈیکنا ہی نہیں پیا راہاں چ کھلونا ہی نہیں پیا راتاں نوں جاگنا نہیں پیا اسی آئے مسلمانہ دے گھر وچ تے نال ہی کان وچ رسول اللہ دی غلامی دا نام آ گیا ہے اے تے میں پڑھنا ہے کن تم خیر امہ اخرجت للناس اللہ دا قرآن ہن سنو مدینے والے آقا دا فرمان میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور صحابہ دے اجتماع اندر تشریف فرمانے میرے نبی کریم نے فرمایا اے میرے صحابہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے صحابہ نو نبی کریم نے جدوں اے بات بیان فرمائی صحابہ دی اکھاں وچوں اتھرو نکل آئے باہر نکلے چمگوئیاں شروع ہو گئیاں او یارو نبی کریم نے اج کیسا خطاب کیتا ہے حضور نے فرمایا ہے جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے حالانکہ انہوں نبی کریم دا حسن و جمال بھی نہیں ویکھیا ہونا ظاہری کردار بھی نہیں ویکھیا ہونا نبی کریم دی چال تے رفتار نہیں ویکھی ہونی حضور کولوں اللہ دا قرآن بھی نہیں سنیا ہونا او کیویں عزیز ہو گئے جنہاں نبی دے معجزات بھی نہیں ویکھے نبی دے کمالات بھی نہیں ویکھے اللہ اکبر کبیرہ ایک صحابی نبی کریم دی بارگاہ وچ حاضر ہویا ہاتھ بن کے آندا یا رسول اللہ اج جڑا تساں خطاب فرمایا ہے کہ جڑے تواڈے تو بعد میرے غلام ہون گے او مینوں بڑے عزیز تے بڑے محبوب ہون گے جنہاں حسن و جمال وی حضور تواڈا نہیں ویکھیا ہونا او کیویں عزیز ہو گئے کیویں محبوب ہو گئے حضور انہاں تواڈے معجزات وی نہیں ویکھے ہونے اساں تواڈے معجزات ویکھے کمالات ویکھے حسن و جمال ویکھیا حضور او کیویں عزیز ہو گئے میرے مصطفیٰ کریم نے فرمایا اے میرے صحابہ تواڈے وچوں کسے کلمہ پڑھیا حسن ویکھ کے کسے کلمہ پڑھیا جمال ویکھ کے کسے کلمہ پڑھیا کردار ویکھ کے کسے کلمہ پڑھیا میری زلفاں دا قیدی بن گئے کسے کلمہ پڑھیا میرا کردار ویکھ کے کسے کلمہ پڑھیا میرا آواز سن گئے کسے کلمہ پڑھیا اے میری زندگی دا احوال ویکھ کے اے میرے صحابہ انہاں نوں
عزیز میں کیوں نہ آکھاں جنہ مینوں ویکھیا وی نہیں بن ویکھیاں نالے میرے کلمے پڑھن گئے نالے اپنی جانا میں محمد تو قربان کر دین گے سارے محبت لگ دے پھر آکھو سبحان اللہ میں تے تانوں پہلا آکھیا میں واں بیمار میرے گلے دے اندر کافی ساری سوزش ہے تے میں انج تقریر کرنی ہے جن نے سننی ہے بہ کے محبت نہ سنو جانا چاہے تو دی اپنی مرضی ہے میں ذکر کر رہا مدینے والے دا تو تسی تھوڑا جا اچھی بولو گے تو مینوں سمجھ لگے گا کہ میں کلا ہی بیمار ہاں تسی سارے ٹھیک ہو حضرات گرامی ذرا توجہ جانا میرے مصطفیٰ کریم نے فرمایا انہاں نوں عزیز میں کیوں نہ آکھاں جنہاں مینوں ویکھیا وی نہیں ہونا بن ویکھیاں نالے میرے کلمے پڑھن گئے نالے اپنی جانا میں محمد تو قربان کرن گئے اسے مقام تے شاعر نے بڑے کمال دی ترجمانی کر کے آکھیا ہے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو تو ایسی ہو تسی بھی سارے آکھو ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو جنہیں بزرگ بیٹھے ہیں اچھی پڑھو درمیانہ پڑھو موج پڑھو تو انہوں کھلی جھوٹ ہے میرا نظریہ ہے وہ جتے سکول تے کالج دیاں ڈگریاں کام نہیں کر دیاں اتھے اے ہو جے بزرگاں دیاں دعاواں کام دے جان دیاں ہیں تے اے بھی مینوں پتہ سردی تو انہوں تھلوں بھی لگ دی ہے بھئی تے اتھوں بھی سردی ہے وے ہیں لیکن تجھے تھوڑا جا زور لاؤ انشاءاللہ عشق دی ہیٹ جی دو ہو گئی پھر سردی دا پتہ ہی نہیں لگنا ہے تھوڑا جا منہ نہیں ہلانا تھوڑا جا زور لانا ہے جنہ گوڈے کھلے کیتے نے تھلے کر لو تے زور لاؤ تھوڑا جا اچھی بولو تے جڑا منڈا ہون اچھی نہ بولیا میں تقریر چھڈ کے تے کول آ جانا ہے تے مینو موقع ہی صرف چاہیے جی تقریر چھڈن دا میں اگے ہی پہ آپ صاحب کولوں بھی ترلے پہ لینا سا معافی دے دیو تے ہون اے ویکھیا جی جڑا بندے نوں اچھی نانا پڑیا میں تقریر چھڈ کے تے کول آ جانا ہے اج پورا نماز جنازہ اودے کولوں سننا ہے تے کم خراب ہو جانا ہے ہمیں اپنا وہ کہتے ہمیں اپنا وہ کہتے ہیں محبت ہو ہو ہمیں رکھتے ہیں نظروں میں عنایت ہو تو ایک لکھ چوی ہزار کم و بیش انبیاء علیہ الصلوۃ والسلام دنیا کائنات اندر تشریف لے آئے انہاں نبیاں نے آ کے اللہ دیاں حمداں بیان کیتیاں اللہ دیاں شاناں بیان کیتیاں اللہ دیاں قدرتاں بیان کیتیاں اللہ دیاں کبریائیاں بیان کیتیاں نبی اچے ٹلے تے کھلو جائے اپنی قوم نو جمع کر لے قوم جمع ہو جائے نبی باز کرن لگ پوے اللہ دیاں شاناں بیان کرن لگ پوے قوم اپنی گلاں وچ مست رہے نبی اللہ دیاں تعریفاں بیان کرے قوم نبی ول کنڈ کر کے کھلو جائے نبی تبلیغ کرے ادھی قوم کھلوتی رہے ادھی گھراں نوں چلی جائے نبی تبلیغ کرے قوم نبی دیاں گلاں تے کان ہی نہیں دردی نبی اپنی قوم دی حالت ویکھ کے بیزار ہو جاوے تے جدوں نبی بیزار ہو جاوے ہاتھ چک دے بد دعا کر دے اللہ قوم کے نہیں لگدی انہاں تے عذاب نازل کر دے کسے نبی دے دور دے اندر طوفان آیا کسے نبی دی قوم دے اوتے مچھر دا عذاب کسے نبی دی قوم نو 15 دی شکلاں بنا دیتا گیا کسے نبی دے دور دے اندر قحط سالی لیکن توجہ جانا میرے تے تواڈے نبی دی واری آئی ذرا حضور دی سیرت تجبہ پڑھ کے ویکھ لو میرے نبی نے مکے دیاں گلیاں چ سنایا لا الہ الا اللہ مکے دے بازاراں چ سنایا لا الہ الا اللہ مکے دے
دے پہاڑاں دے سنایا، لا الہ الا اللہ کفار دیاں ایواناں چ سنایا، لا الہ الا اللہ مسلمانوں مکے دیاں کافراں، میرے نبی نو اذیت دتی، تکلیف دتی، میرے نبی نو پریشان کیتا، پورا بلا کھیا، نازیبا کلمات کسے، لوکا میرے نبی نو پتھر بھی مارے، میرے نبی نے کسے لئی بدعا نہیں کی دی، میرے نبی نے ہاتھ چک کے کافراں واسطے بھی ہدایت دیاں، دعاویں کیتیاں حضور نے انہاں واسطے بھی دعاویں کیتیاں نے، اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا سیرت طیبہ دا ذرا مطالعہ کر لو، حاجی شاخت صاحب دی دعوت جمع ہون والیو، میرے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور روزانہ تبلیغ کرن جاندے نے، مکے دے کافر روزانہ میرے نبی کریم نو تکلیف دیندے نے، مکے دی اک بڈھی عورت روزانہ اپنے مکان دا کوڑا لے کے چھت تے چڑھ جاندی ہے، اج مسلماناں دا نبی لنگے گا کوڑا سٹاں گی، اگوں ساڈی گلی وچ نہیں آئے گا، ساڈے بازار وچ نہیں آئے گا، ساڈے محلے وچ نہیں آئے گا۔ میرے نبی کریم دا گزر ہویا، اماں نے کوڑا سٹیا، اللہ اکبر، میرے نبی نے مسکرا چھڈیا۔ جناب رانا شوکت صاحب دوسرا دن ہویا حضور دا گزر، اماں نے پھر کوڑا سٹیا، تیسرا دن حضور دا گزر، اماں نے پھر کوڑا سٹیا، چوتھا دن حضور دا گزر، اماں نے پھر کوڑا سٹیا، پانچواں دن حضور دا گزر، اماں نے کوڑا سٹیا۔ اماں اگر تیری زندگی لمبی ہوندی، روزانہ کوڑا سٹدی رہندی، میرے نبی نے روزانہ گزر دیا رہنا سی، اے کوئی عام نبی نہیں، اے دی شان ہے وے، وما ارسلنا کا الا رحمت للعالمین۔ اما نے چھویں دن پھر کوڑا سٹیا، ساتویں دن کوڑا سٹیا، اے دنیا والیو، ایک دن میرے نبی دا گزر ہویا لیکن کوڑا نہیں آیا، میرا نبی پریشان ہو گئے نے، حضور صحابہ دے اجتماع وچ گئے، چند سارے صحابہ نے نبی کریم دی بارگاہ وچ بیٹھن والے، حضور دی غلامی ابتدائی مکی زندگی دی گل پیا کرنا، حضور دا استقبال صحابہ نے کیتا، صحابہ عرض کیتا حضور اج تسی پریشان پہ لگ دیو، میرے نبی نے فرمایا اوئے میرے صحابہ ذرا جاؤ پر لیا پتا چلاؤ اج کوڑا کیوں نہیں آیا، اج اماں نے کوڑا کیوں نہیں سٹیا۔ صحابہ آئے نے دروازہ کھٹکھٹایا، پتا چلایا اماں بیمار ہے، صحابہ جا کے نبی کریم نو دسیا، سونے اماں بیمار ہے، میرے مصطفیٰ کریم اسے ٹائم اس کوڑا سٹن والی اماں دیاں خبراں لین یا پئی ٹر پیا۔ حضور آپ، حضور آپ خبراں لین آ گئے، سبحان اللہ، اچا کہہ دیو سبحان اللہ۔ مائی کوڑا سٹ دیے، بیمار ہو گئی ہے، تے حضور دا پتہ لین آ گئے، اچا کھنا، میرے نبی کریم آئے، حضور نے دروازہ کٹکٹایا، دروازہ کھلیا، اجازت اندر آن دی ملی، نبی کریم اندر گئے، حضور نے فرمایا اماں پتہ چلیا ہے تسی بیمار ہو، اماں کو پتہ کی آندی ہے سونیا، بیماری دیاں گلاں مگروں ہون گیاں، سونیا پہلاں کلمہ پڑھا دے غلام بنا دے، سونیا لجبالا سنیا کچھ ہور سی، ویکھیا کچھ ہور ہے۔ اللہ اکبر کبیرہ، مسلمانوں ذرا توجہ جانا، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ نبی جنہ علیہ الصلوۃ والسلام نو اماں کہندی ہے سونیا سنیا کچھ ہور سی، ویکھیا کچھ ہور ہے، سونیا
کلمہ پڑھا کے غلام بنا دے. میرے نبی نے کلمہ پڑھایا غلامہ چ شامل فرمایا. حضور چند گڑیاں ٹھہرے نے, حضور واپس تشریف لے گئے نے. مکے دے کافر 8-10 کافر آئے, اما دے مکان نو ٹھٹا مار کے دروازہ کھولیا, اندر داخل ہو گئے. قیام دے کی نے اما پتا چلیا ہے تیرے بل مسلمانا دا نبی آیا سی. اما یان دیئے ہاں ہاں سونا ہوں نہیں اٹھ کے واپس گیا. کافران نے اما تیری بولی پی دست دیئے تو کلمہ پڑھ لے مسلمان ہو گئی ہیں. اما دی ہاں من نبی کریم دی غلامہ بن گئی ہیں, حضور دی دیوانی ہو گئی ہیں. اللہ اکبر کبیرہ. کافران نے اما تینو منع کیتا سی محمد متھے نہ لگی کوئی نبی نہیں کوئی نور نہیں. ساڑے جا بشر کھاندا پیندا سوندا پیندا جاگدا اٹھدا کھلوندا ساڈی طرح ہے. لاہور دا کلندر بولیا داتا صاحب دی نگری چ رہن والا صوفی ٹائپ نات خان اعظم چشتی نے بڑے کمال دی گل کیتی ہے کہ تو اجے میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویکھ کے اے چن شرما وے جیوں جاوے او سیر کرن نو سارا گلشن سیس نوا ابے جیو رکھے ہاتھ نال پھلاں دے ہاتھ پھلاں تو ود ود جا ابے تے جتھے رکھے او قدم زمین تے اتھو دردی لفدی جا وے تے چیو کھولے ول زلفاں دے تے راہی راہ پھل جا اوے اتو حسن نبی دا جدی چال چلی نا جا وے آزم ایڈا سونا ماہی آزم ایڈا سونا ماہی کتے ہور نظر ہی نا حضرات گرامی. کافران دے سرے چ پی واپس چلے گئے. اما نے آخیا تسی آندے ہو ساڈے جا بشر ہے. نانا تسی بشر ہو رہو پر میرا محمد بشر ہو رہے ہیں. وہ بیٹھا زمین تے ہوئے تے خبراں ارشتیاں دیندا ہے, ارش تے ہوئے تے خبراں زمین دیاں دیندا ہے. میرے نبی کریم سیاپا وچ واپس آئے. نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرا دل چاہندا ہے میں طائف دی وادی والیاں نو اللہ دا ذکر سناواں. اچا کہہ رہے ہو طائف دی وادی بس کرو ان کی بے کر دے. اچھا بھائی گل سنو, طائف دی وادی دی تاریخ تو مسلمان تقریباً واقف نے. تے طائف دی وادی والے کٹر قسم دے کافر سن, کٹر قسم دے. تے نبی کریم نے فرمایا میرا دل چاہندا ہے کہ میں طائف دی وادی والیاں نوں اللہ دیاں تعریفاں سناواں. طائف دی وادی والیاں نوں اللہ دیاں شاناں سناواں.
اللہ دا ذکر سناوا تے صحابہ کولے خبر نکلدی طائف دی وادی تک چلی گئی. ہن سنو طائف دی وادی والیاں کی کیتا, انہاں پورے علاقے دا کٹ کر لیا, سارے طائف دی وادی دے کافر جمع ہو گئے. انہاں آکھیا سانو پتہ چلیا مسلماناں دا نبی ساڈی طائف دی وادی وچ آونا چاہندا ہے, اسی اپنی طائف دی وادی وچ انہوں نہیں داخل ہون دینا. لیکن دوسرا کہن لگا روک بھی نہیں تسی سکدے. اللہ اکبر کبیرہ, انہاں آکھیا پھر کچھ کرو. انہاں آکھیا جنگلات وچ جاؤ کنڈے لے آو, تے جدوں محمد ساڈے علاقے وچ آون گلیاں چ کنڈے کھلار دیا جائے, گلیاں چ کنڈے کھلاریا جائے, اگو ساڈے علاقے وچ نہیں آئے گا, کنڈیاں دی چوبن ہوے گی, واپس ٹر جاوے گا. اللہ اکبر کبیرہ رانا صاحب دوسرا کافر بول کے آندا ہے, میں سنیا او کنڈیاں تے وی چل کے آ جاندا ہے. تیسرا کافر بول کے کہن لگا انج کرو پتھر جمع کر لو, گلیاں چ کنڈے کھلارو, پتھر لے کے چھتاں تے بہ جانے آ. جدو مسلماناں دا نبی ساڈیاں گلیاں چاہے گا کنڈیاں دی چوبن نال واپس تر گیا تے ٹھیک, نہ جائے گا اتوں دی پتھر ماراں گے. اللہ اکبر کبیرہ, ہویا کی مسلمانو, انہاں آکھیا اساں سنیا پتھر کھا کے وی دعاواں دیندے, دروازے کھڑکا کے دعوت تو ہی دیندے. انہاں کہا انج کرو ایک ایک جوان دروازے کے کھڑا کر دیو. جدو مسلمان دا نبی دروازے کھڑکا کے دعوت دے وے, ہر جوان دروازہ کھول دیا, محمد نو دکے مارن لگ پوے. مسلمانوں کافران نے تین گلاں پاس کر لیا. سنو ذرا, اج تبلیغ کرنی بڑی سوکھی ہے, اج قرآن پڑھنا بڑا سوکھا ہے, اج اللہ دے اللہ دے رسول دا ذکر کرنا بڑا سوکھا ہے, اج چشتی خطاب کرنا آیا تلسی پور دے اندر, میں آیا فلیکساں لگیاں ہویاں نے, اتلا پہنچیاں ہوئیاں, ٹینٹ لگی ہوئے نے, اسٹیج سجیا ہویا ہے, اج میں باز کرنا آیا, انتظامات مکمل ہوئے نے. اے لوکو ذرا دھیان کریا جائے, سنن والا بھی اگے کوئی نہیں, اپنا بھی کوئی نہیں. اللہ اکبر, اگے بھی کافر نے, پیچھے بھی کافر نے, سچے بھی کافر نے, کھپے بھی کافر نے. میرا نبی وچ کھلو گئے, اللہ دیاں حمداں بیان پیا کر دے, اللہ دیاں شاناں بیان کر رہی ہے, اللہ دیاں قدرتاں بیان کر رہی ہے, خدا دی الوہیت تذکرے کر رہی ہے. میرے نبی کریم نو پتا چل گیا کافران نے کنڈے کھلارن دا پروگرام بنایا, پتھر مارن دا پروگرام بنایا, دکے مارن دا پروگرام بنایا. میرے نبی کریم پھر بھی تشریف لے آئے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم جدو طائف دی وادی وال ٹورے, کافران دوروں پہچان لیا حسن مصطفیٰ دی وجہ تو, نبی دے نور دی وجہ تو پہچان لیا. آواز دے دی طائف دی وادی والیاں نو کافران نے, اے طائف والیاں گلیاں چ کنڈے کھلار دیو, محمد لگایا ہوندا جے. اے لوکو, اونا کیا چھتاں دے پتھر لے کے بہ جو, محمد لگایا ہوندا ہے. ایک ایک جوان دروازے کے کھڑا کر دیو, محمد لگایا ہوندا ہے. اونا اپنی ترتیب بنا لئی, میرے نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم تشریف لے آئے. حضور نے ویکھیا طائف دی وادی والیاں گلیاں چ کنڈے کھلارے ہوئے نے. اے دنیا والے, میرا نبی انہاں کنڈیاں تے چلن لگ پیا ہے, میرا نبی کنڈیاں تے چلن لگ پیا ہے, کنڈیاں دی چوبن ہوئی. میرے نبی آکھیا لا الہ الا اللہ, جدو لا الہ الا اللہ دی آوازاں بلند ہوئیاں, اتو کاف میرے نبی نو پتھر مارے. جدو میرے نبی نو پتھر لگے, میرے نبی فرمایا لا الہ الا اللہ. میرے نبی دروازے کھڑکا کھڑکا کے دعوت توحید اللہ دی شانہ بیان کی دیا. نوجوانا میرے نبی نو دکے مارے, میرے نبی نو دکا لگدا ہے, نبی سمل کے کھڑے ہوندے نے. حضور آندے نے لا الہ الا اللہ, اللہ اکبر کبیرہ. میرے نبی نے فرمایا اے طائف دی وادی والیو, پتھر
پتھر مار دیو میرے کلو خدا دیا تریفہ سن لو میں توانو اندیرے دی چوکٹن آیا ماں جہنم دی آگ کلو پچان آیا ماں اونا پتھران دی اگو بارش تیز کر دی تی میرے نبی نے جدلہ دے گورے گورے ہاتھ چوک لینے اللہ اکبر کافر پتھر پہ مار دینے میرا نبی اونا واسطے دعا پیا کرنا ہے اللہ طائف دی وادی والیانو ہدایت عطا فرما اللہ پتھر مارن والیانو ہدایت عطا فرما اللہ کنڈے کھلارن والیانو ہدایت عطا فرما وہ پتھر مارنے پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں لاؤ مثال ایسی تجھے بھی سارے آنکھو کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں شرافت ہو تو ایسی ہو اور مسلمانوں تلسی پور دے اندر جمع ہون والیو حاجی شاغب صاحب دیگر رفقہ دی دعوتیوں نہ لیو نبی تبلیغ کرن قوم آکھے نہ لگے نبی بدعا کر لے پتھر نبی نو نہیں قوم پہ مار دی راما جکنڈے نہیں کھلان دی دکے نہیں مار دی میرے نبی نو تے مکے والیاں طائف والیاں پتھر بھی مارے دکے بھی مارے اے مگر کتے بھی چھوڑ دیتے جانور درندے چھوڑے میرے نبی نل اترندے قریب آئے نے سر چکا لے لے لیکن پتھران دی بارش پہ ہوں دیئے میرا نبی انہ واسطے دعا پیا کر دے اللہ انہ نو ہدایت عطا فرما او دنیا والے آج تبلیغ کرنی سوکھی ہے آج ملاتی تقریر کرنی سوکھی ہے آج قرآن پڑھنا سوکھا ہے اے آج نعت پڑھنیاں سوکھیاں نے اے آج جلسے کرنے سوکھے نے ذرا ویکھو تے صحیح میرے نبی نے دین دی آپ یاری ایک ایک موتی کر کے پرویا ہے وہ پتھر مارنے کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو سارے آنکھوں کہیں لاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو کہیں شرافت ہو مسلمانوں توجہ جانا میرا نبی دعا کر کے واپس آئے جسم دے خونے کپڑے خون نل پرے ہوئے میرا نبی گھر آئے اگے شہزادی یہ کائنات سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ
فاضلہ ساجدہ عالمہ معلمہ شاہدہ شاکرہ نیرہ صدیقہ دیقہ حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نے چھوٹا جیا قد چھوٹی جنی عمر نبی کریم دے جسم نال خون دیکھیا کپڑیاں دے خون دیکھیا سیدہ کائنات لرز کے رہ گئیاں حضور دے نزدیک ہویاں حضور سینے لایا میرے نبی کریم نے فرمایا اے زہرا نہ رو زہرا دی اے آقا کیوں ایسیاں بستیاں وچ جاندے ہو جتے لوکی تواڈیاں گلاں نہیں سن دے آقا نہ جایا کر سونیا نہ جا انہاں نوں تبلیغ کریا کرا اے لوکا زہرا یاندیاں نے بابا ایسیاں بستیاں چ نہ جایا کرو جتے اپنا کوئی نہیں تبلیغ سنن والا کوئی نہیں میرے نبی کریم نے فرمایا زہرا میں اللہ دی رضا تے راضی ہاں اگر میں انہاں نوں خدا دیاں گلاں نہ سناواں گا تے پھر کون سنائے گا میں جہنم کولو نہیں بچاندا تے پھر کون بچائے گا زہرا مینوں اپنی امت دی فکر ہے میری امت جہنم کولو بچ جائے اللہ تعالی میری امت نو جنت عطا فرما دے حضرات ایڑا موضوع میں چنے ہیں نا سارے بندے اس موضوع دی تحت تک نہیں جا سکتے جلسے تقریرا ہوندیاں نے پہلا اے ویکھو اسی جن اسلام تو دور ہاں ساڈے نبی نو اسی اسلام واسطے محنت کتنی فرمائی حضور نے قربانیاں کتنی دتیاں نے ہیں مسلمانو ذرا توجہ جانا جدو فتح مکہ ہویا نا تے نبی کریم کعبے دی دیوار نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے ایک صحابی حضور دی بارگاہ چ آیا آندا حضور ایک قرض لے کے آیا حضور نے فرمایا بیان کر آندا سونے طائف دی وادی دے کافر آ گئے نے تے جڑا انہاں دا سردار ہے ملاقات لئی حاضر ہونا چاہندا ہے حضور نے فرمایا بلاؤ ساریاں نوں بلاؤ سارے آ گئے طائف دی وادی دا سب تو بڑا سردار انج ہاتھ بن کے نا حافظ عبدالمی صاحب انج ہاتھ بن کے حضور دے سامنے آ گیا میرے نبی کریم نو آندا سونیا معافی لین آیا میرے نبی نے اودے ہاتھ کھولے سینے نہ لا لیا فرمایا میں معاف کر دیتا ہے کافراں نے سونیا کلمہ پڑھاؤ غلام بناؤ دوسرا کافر تیسرا کافر طائف دی وادی دے سارے لوگ آ گئے حضور دے قدماں تے ڈگ پے حضور نے سب نو معاف کر دیتا مسلمان ایک صحابی آندا سونیا انہاں نو وی معافی دے دیتی جے جنہ پتھر مارے سن کنڈے کھلارے سن دکے مارے سن میرے نبی نے فرمایا صحابہ اگر میں معاف نہ کراں گا تے پھر کون کرے گا اج مینوں میری تبلیغ دا رزلٹ مل گیا اج پتھر کھان دا رزلٹ مل گیا ہے اج کنڈیاں دی چوبن دا رزلٹ مل گیا ہے اج دکے کھان دا رزلٹ مل گیا ہے میرے نبی کریم نے سینے لا لیا حضور فرماندے نے صحابہ اللہ نے جڑی مینوں شان عطا فرمائی ہے رحمت والا بنا کے کلیے میری شان ہے وے وما ارسلنا کا الا رحمت للعالمی اچھا کہہ دیو حضور دی بارگاہ جا کے سب نے معافی مانگی میرے مصطفیٰ نے سب نو سینے لا لیا سب تے شاعر نے کیا خوب عکاسی کی تھی یا مصطفیٰ خیر الورا تیرے مصطفیٰ
خیر ورا تیرے جیا کوئی نہیں کنو کماں تیرے جیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ سارے آنکھوں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنو کماں تیرے جیا تیرے جیا کوئی حضور دی مکی زندگی بڑی گھٹن والی گزری لیکن مکی زندگی دے اندر حضور دے مگر سب تو پہلا جنہاں نے نماز پڑھی او کیڑیاں ہستیاں سن؟ ایک حضرت خدیجہ الکبریٰ، سبحان اللہ، ایک حضرت مولا علی، اے دو ہستیاں نے جنہاں حضور دے پیچھے سب تو پہلا نماز پڑھی ہے، حضرت خدیجہ الکبریٰ تے حضرت مولا علی. کافر ادو بھی طنز کیتا، انہاں آکھیا محمد اے تے تیری بیوی ہے تا تیرے مگر نماز بھی پڑھ دی، تے علی ازے بچہ ہے تے تا تیرے مگر تیریاں گلاں وچ آ گیا ہے. حضور نے فرمایا کافرو تھوڑے جے سال کڈو تسی علی نو بچہ پہ آندے ہو، میں دساں گا علی بچپن دا وی کڈا پکا ہے. ہیں علی بچپن دا وی کڈا پکا ہے؟ کافرو تسی کی جانو علی دے ماں دے پیٹ وچ رہ کے جہان دیاں کفیات نو جاندا سی. ہن تے پھر چل پھر رہیا ہے، لیکن توجہ دے، مکی زندگی دے اندر حضرت خدیجہ الکبریٰ صحابہ کو سلام اللہ علیہا، اے نبی کریم دی پہلی زوجہ محترمہ ہے، اور آپ دی عمر 25 سال سی، حضور دی عمر 25 سال سی تے خدیجہ الکبریٰ دی عمر 40 سال سی جدو نکاح ہویا، تے حضرت خدیجہ الکبریٰ بیوہ سن، حضور دا پہلا نکاح بیوہ نال ہویا ہے. حضور نے جدو کئی کئی دن غارہ وچ جا کے ڈیرا لگانا، حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا نے ایک دن کھانا پکا کے لے کے گئیاں تے عمر 60 سال تو اتے چلی گئی ہے. اللہ اکبر کبیرہ، مسلمانوں ذرا توجہ جانا، 60 سال یا اس تو اگے دے قریب قریب عمر ہے جناب خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا دی. اللہ اکبر کبیرہ، مسلمانوں حضرت خدیجہ الکبریٰ جدو کھانا لے کے جاندی ہے عمر وڈیری تے پہاڑ دے اوتے چڑھنا کرنا، ٹھڈے لگنے ڈگ پینا، زخم بن جانے، خون نکلنا، اللہ کریم نو خدیجہ الکبریٰ دی عادت اینی پسند آئی، اے ادا اینی پسند آئی، اللہ فرمایا جبریل جا کے میرے نبی دی بارگاہ وچ حاضر ہو جا، تے خدیجہ الکبریٰ دا کھانا رکھن تو پہلے میرے نبی نو کہہ سونیا خدیجہ تہاڈی بارگاہ وچ لگی آؤں ہے، جدو خدیجہ بیٹھے گی اینو آکھیا جائے اے خدیجہ الکبریٰ اللہ تینوں سلام پیایا دا، اللہ تینوں سلام آندا. کون سلام آندا ہے؟ اچھی بولو کون آندا ہے؟ اللہ. جبریل امین نے یہ بھی آخیا، ان کی دوسری گل اللہ نے فرمائی، فرمایا جبریل میرے محبوب نو آکی خدیجہ الکبریٰ جڑی خدمت کر رہی ہے اسی دی خدمت دے بدلے جنت وچ ایک موتیاں دا محل تیار کیتا ہے جدی اندر شور و غل کوئی نہیں. خدیجہ الکبریٰ نو آکھو اے خدیجہ تینوں مبارک ہوے، اللہ نے تیرے لئی موتیاں دا محل تیار کر دیتا ہے. ہوں جبریل امین نے گل کہہ کے نہ اللہ دا حکم سنا کے تے بہ رہیا تے جاندا نہیں پیا، تے نبی علیہ السلام نے فرمایا تو ہوں جاندا نہیں، آندا حضور میں اپنے والوں بھی ایک گل کرنی ہے.
حضور نے فرمایا بیان کر آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں جبریل امین دی طرفوں جناب حضرت خدیجہ الکبریٰ نو سلام ہوئے میرا بھی سلام پیش کر دیو مسلمانوں جدوں نبی علیہ السلام نے فرمایا یا عائشہ اللہ بھی تینوں سلام فرما رہی ہے جبریل بھی تینوں سلام کہہ رہی ہے اے میری پیاری خدیجہ اللہ نے تیرے واسطے موتیاں دا حل تیار کیتا ہے تیری خدمت دے سلے دے اندر خدیجہ الکبریٰ دی اکھاں چوں آنسو نکل آئے عرض کردیاں نے یا رسول اللہ میں محلات نو کی کرنے الحمدللہ اللہ منو سلام گلی ہے جبریل منو سلام کہہ رہی ہے حضور میں تے چانیاں بس میری زندگی تواڈی خدمت کر دیاں گزر جائے مکی زندگی دی ایک ایک گل بیان کرا بڑا طویل موضوع ہو جانے پھر سرکار دو عالم دی مدنی زندگی دے اندر سکون دی آیا لیکن مسلمانوں میرے نبی نو مدنی زندگی دے اندر امت دی یاد نے بڑا ستایا امت دی یاد نے بڑا ترپایا بس میں اے آخری گل کرنا چاہنا اس بات نو بیان کر کے ختم کراں گا امت دی یاد نے بڑا ستایا میرے نبی نے صبح بھی امت نو یاد دوپہر امت نو یاد شام امت نو یاد رات امت نو یاد کریا کرنا اللہ اکبر کبیرہ ایک دن میرے نبی نے کھانا پینا چھوڑ دیتا مدینے دی وادی جو حضور نکلے باہر اوہد پہاڑ وال چلنا شروع کر دیتا کہ مدینیوں نکل کے اوہد پہاڑ وال جائیے تائیں جانب پہاڑ ہوں گے اس پہاڑ دے ایک غار ہے اس غار نو غار سجدہ کیا جاندا ہے میرے نبی اس غار وچ داخل ہوئے نے حضور نے اس غار وچ طویل سجدہ کیتا ہے دو راتاں تے تین دن دا سجدہ امت دی خاطر کیتا ہے میرے نبی کریم جبین نیاز نو جھکا کے اللہ دی بار کا چرز کر رہے نے یا رب حبلی امتی صحابہ پریشان ہے مسلمانوں سارا دن گزر گیا ہے حضور واپس نہیں آئے رات گزر گئی حضور نہیں آئے دوسرا دن گزر گیا حضور نہیں آئے دوسری رات گزر گئی حضور نہیں آئے تیسری صبح پھٹ گئی حضور واپس تشریف نہیں لیا ہے خواجہ فرید کوٹ مٹھن دا شہنشاہ بول کے آنا ہے اچیاں لمیاں لال کھجور تے پتر جنا دے سا وے تے جس نو میریاں اکھیاں ڈونڈ او نظری نا آ وے سنیاں اکلیاں دیس تے ویڑا کھامن آ ابے او یار فریدا اسیں اوتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے او یار فریدا اسیں اوتھے کی بسنا او یار فریدا اسیں اوتھے کی بسنا جتھے یار نظر نہ آوے اللہ اکبر کبیرہ صحابہ نے مسجد نبوی چ کٹھ کر لیا رانا شوکت علی صاحب کل صحابہ جدو جمع ہو گئے ایک صحابی نے آکھیا اوے جاؤ اینا کلیاں بازاراں چو خبر لیا ہو جا
جڑی گلی چوں خوشبو آئے گی سمجھیا جے سونا اوتھوں دی گزر کے گیا ہے صحابہ نکلے گلیاں بازاراں وچ پھیل گئے اللہ اکبر حضرت ابو ہریرہ دے نے میں ایک گلی چ داخل ہویا مینوں نبوت دی پینی پینی خوشبو پئی اوندی ہے میں چلدا گیا اگے چلدیاں پہاڑی علاقے چ اوہد پہاڑ وال چلن لگ پیا کہ اوہد پہاڑ تو پھیلے اوتائی جانب جڑا پہاڑ ہے جیدے وچ غار ہے غار وچ حضور تشریف فرما نے اسے پہاڑ دے تھلے ایک یہودی وڈیرا جیا بابا بکریاں پیا چراوندا ہے ابو ہریرہ نے آکھیا اے بابا ایتھوں میرا محبوب تے لگدا نہیں ویکھیا او یہودی کہن لگا میں تیرے محبوب نو نہیں جاندا اللہ اکبر ابو ہریرہ دن میں دو چار قدم ٹریا یہودی آواز ماری میں قریب ہویا مینوں آندا ہے اپنے محبوب دا عطا پتا تھا ٹھکانا قد کاٹ جسامت شکل و صورت حلیا رہن سہن ماپیاں دا حوالہ بیان کر ابو ہریرہ آندے نے او بابا واقعی تو میرا محبوب نہیں ویکھیا جے ویکھ لیندوں ایتھے نظر نہ آوندوں او تے ایڈا سونا ہے جیڑا اونوں ایک دفعہ ویکھ لیندا ہے پھر او دے مگر مگر ہی ٹر پیندا اللہ اکبر یا رسول اللہ میں ویکھ لو تہاڈی قوم نوں تنگ نہیں کردا کیونکہ سردی لگی ہے تے میں انہاں نوں تنگ نہیں پیا کردا میں اپنے حال وچ آ مست ہو کے تقریر پہ کرنا ہے اللہ اکبر ابو ہریرہ آندے نے یہودی آندے محبوب دی نشانیاں دس آکھیا بابا تو نہیں جاندا جے تو ویکھ لیندا ایتھے نظر نہ ہوندا میرا محبوب تے ایڈا سونا ہے جڑا ایک دفعہ ویکھ لیندا پھر اودے مگر مگر ہی ٹر پیندا ہے اللہ اکبر کبیرہ ابو ہریرہ نے میں دو چار قدم پھر ٹریا یہودی آندا گل سن میں قریب ہویا اللہ اکبر سیرت دیاں تمام کتاباں چ واقعہ موجود ہے حضرت ابو ہریرہ نے مینوں یہودی آندا ہے میں بڑے سالاں تو ایتھے بکریاں بیچنا نا میریاں بکریاں تے گا سکھاندیاں نے گھر جا کے پانی دیواں تے پی لیندیاں نے دودھ دونا حسب مقدار دودھ وی دیندیاں نے پر اج تین دن ہو گئے نے میریاں بکریاں نہ گا سکھاندیاں نے نہ گھر جا کے پانی پیندیاں نے میں دودھ دونا گھر دے برتن مک جاندے نے انہاں چوں دودھ نہیں مکدا او اُتے غار ہے اس غار وچوں کسے دے رون دی آواز آوندی میریاں بکریاں اس غار دے منہ اگے جا کے سر جوڑ کے کھلوتیاں رہندیاں نے انج لگدا ہے جویں رون والے دے غم وچ شریک ہوندیاں نے ابو ہریرہ نے ہاتھ بن لے بابا تو تے نے میں تیرے محبوب نو نہیں جاندا پر گلاں تے میرے محبوب دیاں پیا دسنا اوتھے میرا نبی امت واسطے پیا روندا ہے امت دی یاد وچ پیا روندا ہے ابو ہریرہ دو چار قدم ٹرے یہودی آندا ہے گل سن مینوں ایک لفظ دی سمجھ آوندی ہے کوئی بڑے درداں نال روندا ہے ایک لفظ میرے کان وچ آوندا ہے کوئی رو کے آندا ہے امتی ابو ہریرہ ہاتھ بنے بابا ہور سکھار دی گل سنا او جو کوئی جس دا اے عاشق ہووے او گل اسے دی خریدا سو سو مکر بہانے کر
کر کے عمر نے اسے دے عمری دا پر عشق جنا دی ہڈی رچیا رونا کم اونا دا او وچھڑے روندے بل دے روندے روندے وچ ران ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ پہاڑ وال چلن لگ پے چڑے پہاڑ دے اُتے ویکھیا تے غار وچ نبی کریم جبینے نے یاد نو چکا کے امت واسطے دعا پہ کر دے نے ابو ہریرہ دے آنسو نکلائے ہاتھ بن لے آواز دتی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تو قربان سر انور اٹھاؤ واپس تشریف لے چلو نبی نے سر انور نہیں اٹھایا حضرت ابو ہریرہ گئے صحابہ نو دسیا سب صحابہ جماؤ کی آگے منت سماجد کر دے رہے حضور نے سر انور نہیں اٹھایا صحابہ مشاورت کی تھی کہ جناب شیر خدا مشکل کشا تاجدار حلتا اسد اللہ ید اللہ نبی دا ویر مولا علی سنیا دا پیر مولا علی حیدر کرار شیر خدا شیر خدا کشا تاجدار حل عطا جناب مولا علی دی بارگاہ چ صحابہ ہے جناب علی تسی جاؤ سیدہ کائنات مقصدہ کائنات مخدومہ کائنات نور نظر مصطفیٰ سیدہ فاطمہ الزہرہ نو لے کے آؤ حضور اپنی بیٹی دی گل نہیں موڑن گے حضور سر انور اٹھا لین گے حضرت علی کائنات شیر خدا گئے زہرہ پاک نو دسیا اوے دنیا والیو تلسی پور دے اندر جمع ہون والیو بارڈر دے ایریت رہ کے نبی دے ملاد دے جشن منا کے جہاد کرن والیو سردی دے موسم وچ رات دی طریقے وچ بیٹھن والیو سجدہ فاطمہ تو زہرا نے بھی تیسرا دن کھانا تناول نہیں کیتا حضور دے غم وچ نڈھال نے جناب حضرت مولا علی دسیا زہرا پاک نو کہ تسی تشریف لے چلو حضور تواڈی گل نہیں موڑن گے جناب زہرا پاک نے تطہیر دی چادر اوڑ لئی عورتاں دے جرمٹ وچ تشریف لیائیاں پہاڑ تے چڑیاں غار وچ داخل پیچھے مولا علی حیدر کرار بھی داخل ہو گئے تے جناب زہرا نے حضور دے قدمہ پاکا نو ہلایا سونیا سر انور اٹھاؤ میرے نبی نے نہیں اٹھایا زہرا پاک سر سجدے چ رکھ دیتا جناب علی المرتضیٰ نے رکھ دیتا اللہ دی بارگاہ وچ ہن زہرا پاک وی تے علی پاک وی دعا پہ کر دے نے اللہ جڑی کل قیامت والے دن نبی دی امت نو گناہاں دی سزا دینیاں او میں زہرا تے علی نو دے لئی تے جڑیاں ساڈے کولوں نیکیاں ہویاں اوناں دا اجر نبی دی امت نو عطا فرما کے بغیر حساب تو جنت وچ داخل کر دئی جناب زہرا پاک دی دعا جناب حیدر کرار دی دعا یا اللہ ساڈیاں نیکیاں
نیکیاں دا اجر نبی دی امت رو عطا فرما کے بغیر حساب تو جنت وچ داخل کر دی. نبی نے دعا یا کلمات سنے, میرے نبی نے سر پھر بھی نہیں اٹھایا, زخرہ پاک اٹھ کے بیٹھ گئیاں, آسمان ور رخ کر لیا, اے مولا میں سر تو چادر اتار کے دعا کر لگیاں. اللہ نے فوراً جبریل کلیا, جبریل جلدی جا نبی کول پہنچ, کہ سونیا سر سجدے جو جلدی اٹھا لو, اگر زخرہ دے سر تو چادر اتر گئی قیامت تو پہلے ایک بہت بڑی قیامت لگ جانی ہے, جلدی سر سجدے جو اٹھاؤ. اے محبوبا اسی تیرے نال وعدہ کرنے ہاں, ادھی امت نو بغیر حساب تو اسی جنت دے وچ داخل کر دیا. یار حق چار یار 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 ہن دعا کرو اے ستی امت وچ میرا تہاڈا نام آ جائے, عمل تے پلے کوئی نہیں, پلے ککھ بھی نہیں, اے اسی بڑے گناہگار, اے اسی سیاہکار, اے اسی بدمالا, دعا کریا کرو ساڈا نام ہی ادھی امت وچ آ جائے, اے بچاوا ہو جائے گا, اے چھٹکارا ہو جائے گا. اللہ فرمایا محبوبا اسی تیرے نال وعدہ کرنے ہاں, ادھی امت نو بغیر حساب تو جنت وچ داخل کران گے. نبی نے سر انور اٹھایا, زخرہ پاک دے سر تے دست شفقت رکھ کے تھمایا, زخرہ عورتوں دے جرمٹ وچ مدینے چلو, زخرہ پاک عورتوں دے جرمٹ وچ واپس آئیاں, حضور صحابہ دے وچ کیدے نال, حیدر کرار دے نال, شیر خدا دے نال, مشکل کشا دے نال, تاجدار حل عطا دے نال, حضور صحابہ دے جرمٹ وچ آئے, صحابہ دی آنکھیں پیاں نکل دیاں, ٹک ٹک لا کے میرے محبوب نو پے ویندے نے. سلطان العارفین حضرت سلطان باہو بولے, آپ فرماندے نے اے تن میرا جشی مرشد بیخنا رجا لولو دے مڈ لکھ لکھ چشمے ایک کھول نہیں اتنا ڈٹھیا صبر نیا ہور کدے ول بجا مرشد دا دیدار ہے باہو اے مینوں لگ کروڑا حجاں ہوں.